بکریاں بطور تحفہ اس چرواہے نو عطا کر دتیاں غلام بھی آزاد کروایا تے بکریاں بھی آزاد کر کے بکریاں بھی خرید کے جناب انہوں دے چھڑیاں اور میرے بھائیو بزرگوں عزیز ساتھیوں پتہ لگیا کہ غریبی دے باوجود بھی صحابہ دے ایمان ڈگمگائے نہیں جے ڈگمگائے اسے واسطے رب دا قرآن کہہ رہا بلا ان اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون فرمایا سونیا تیرے صحابہ دے دلاں وچ اسا ایمان دی محبت نو پیدا کر دیتا ہے وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ سونیا تیرے صحابہ دے دلاں دے اندر اسا ایمان نو مزین کر دیتا ہے لوگ کون میرے پیغمبر دے صحابہ پتہ لگیا غریبی وچ بھی ایمان دا صحابہ نے ساتھ چھڑیا نہیں چھڑیا تے دوجے نمبر تے امیری والا اے غریبی دا معاملہ ہے اج اساں ویکھیا ہے بندہ غریب چند ٹکے دنیا تے مل جائے اپنی دکان مل جائے اپنا گھر مل جائے مکان مل جائے اپنا کاروبار مل جائے یار دنیا کے اندر چٹ دی روٹی کھانا بھی شروع کر دے تے غریب رشتہ داراں تے کبھی نے حال بھی نہیں پوچھیا اوے چند ٹکے ویر نو نپ جائے کبھی بہن نو فون نہیں سکیتا ماڑی تے میرے کولوں چند پیسے نہ مانگ لوے تے کعبہ دی قسم نبی دی او صحابہ امیری دے اندر بھی ایمان نہیں جے چھڑیا غریبی دے اندر بھی ایمان نہیں جے چھڑیا تسی آکھو گے امیری دے اندر کہ جے ایمان نہیں چھڑیا میں چند احادیث دے واقعات دسنا چاہنا سب کو پہلے نمبر تے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد پیارا صلی اللہ علیہ وسلم نبی دا پروانہ سیابی جنہاں دا نام گرامی سیدنا عبدالرحمن بن عوف اشرا مبشرہ صحابہ دے وچ انہاں دا نام ہے انہاں میرے پیغمبر نے دنیا وچ جنتیاں بشارتاں دتیاں نے یارو ایویں تے جنتیاں بشارتاں پیغمبر نے دتیاں ذرا انہاں دے ایمان دا لیول بھی تے چیک کرو نا ایک دن جناب عبدالرحمن بن عوف نے روزہ رکھیا ہے افطاری دا ٹائم ہویا تے انہاں دا بیٹا جی دا نام ہے ابراہیم کھانا کول رکھے ہے طرح طرح دے پھل رکھے نے ایوں عبدالرحمن بن عوف جنہاں نو اللہ نے دنیا دیاں بڑیاں دولتاں عطا فرمائیاں نے مکے وچ بھی بڑے امیر نے تے سارا کچھ چھڈ چھڈا کے مدینے ٹر گئے نے کہ مدینے میں رب نے بھاگ لا دیتے نے بڑا دنیا دا مال رب نے عطا فرمایا تے جناب انہاں دا بیٹا ابراہیم آندا افطاری دا ٹائم ہویا نا تے سامنے کھانے پے نے کتے انگور پے نے کتے سیب پے نے کتے کیلے پے نے کتے انگور پے نے طرح طرح دے پھل جناب ٹریواں وچ سجے نے افطاری دا ٹائم ہویا نا افطاری کرن لگے تے جناب ابراہیم فرماندے نے ابا جی کہن لگے ابراہیم پتر تینوں پتہ نہیں ایک وقت ساڈے تے او بھی آیا ہے جناب مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ غالباً جنگ احد کے اندر شہید کر دیتے گئے تے جناب عبدالرحمن امیری دے عالم دے اندر اپنے غریب صحابہ دا تذکرہ فرمان دے نے یارو اج سانو امیریاں مل جان اسی اپنی غریبیاں بھول جانے ہاں اج امیریاں مل جان اسی جناب غریبی والے سارے قصے ہی بھلا دینے ہاں اور کئی ایسے بھی لوگ نے امیری مل جائے رب کعبہ دی قسم برادریاں بدل لیندے نے امیری مل جائے جناب اپنا سٹائل ہی بدل لیندے نے اوے امیری مل جائے کئی تے اپنا ایمان ہی بدل لیندے نے پر نبی نے او صحابہ کل تک غریبی دیکھیے اج رب نے امیریاں عطا کر دتیاں نے سامنے کھانے رکھے نے طرح طرح دیاں ڈشاں رکھیاں نے تے آندے نے پتر ایک وقت وہ بھی سی
میرا ایک یار موسیٰ بن عمیر نبی دا صحابی میرے نالوں بڑا ہی چنگا سی جدوں او شہید ہویا نا او دے کفن واسطے اکو چادر لبی او چادر دا سیل بھی ایڈا چھوٹا سی موسیٰ بن عمیر دا منہ ڈھکنے سان تے پیر ننگے ہو جاندے سن پیر ڈھکنے سان تے چہرہ ننگا ہو جاندا سی ساتھ ایک ایسا کپڑا بھی نہیں مل سکیا کہ نبی کے پروادے نو پورا کفن ہی عطا کر سکیے اتنی غریبی تے پیار کرتے کرتے نال ہی فرماتے پتر ایک وقت او سی ساڈے کول کفن جو کے بھی پیسے نہیں سن اج دیکھ رب نے کنیاں دولتاں کنیاں نعمتاں رب نے عطا کر دتیاں نے تے نال ہی عثمان ابراہیم فرماتے ہیں سننا چاہا جب کی طاقتا اکھاں جو آنسو دیاں چڑیاں لگ گئیاں با عبد الرحمان دے نالے روئی جاندے نے سننا طاقتا کھانا چھڑ دیتا روٹی نہیں کھادی آندے پتر انج لگدا ہے جویں ساڈیاں نیکیاں دا بدلہ اللہ نے دنیا دیاں نعمتاں نال سانو دنیا دے وچ ہی دے دتا ہے اللہ اکبر تے نالے اکھاں چڑھنا شروع کر دیتا کھانا چھڑ دیتا روٹی نہیں کھادی بے کعبہ دی قسمیں لوگو اے او نبی دے پروانے نے نہ غریبی وچ ایمان نوں چھڈیا نہ امیری وچ ایمان نوں چھڈیا بلکہ اے جناب عبد الرحمان بن عوف نے سنن ابی داؤد دے اندر واقعہ موجود ہے اللہ دے مسند حاکم دے اندر بھی واقعہ موجود ہے اللہ دے پاک پیغمبر دنیا تو تشریف لے گئے ایک صحابی نے جناب عبد الرحمان بن عوف کے سامنے نبی جی ایک حدیث نو بیان فرمایا ہے آمد نے عبد الرحمان میں سنیا ہے اللہ دے پیغمبر نے فرمایا سی میری وفات تو بعد سب نالوں بہترین او بندہ ہے سب تو زیادہ اللہ دا قریب ہوئے جڑا میری بیویاں دا خیال رکھے گا جڑیاں میریاں بیویاں نال حسن سلوک کرے گا اللہ دے پاک پیغمبر نے اس طرح وصیت فرمائی ہے اج بیوی دے منہ تے چنڈا بھی مارنا ہے ماواں بھੈਣਾਂ دیاں گالاں بھی کڈنا ہے گھروں دھکے دے کے بھی باہر کر دینا ہے یار کدی سوچیا کر جنوں گالاں دے دے کے منہ تے چنڈا مار مار کے گھروں کڈنا ہے کدی سوچیا کر تیریاں بھی جمیاں نے آخر انہاں بھی کسے دے کر جانا ہے انہاں بھی تے کسے دی بیوی بننا ہے یار کدی سوچیا کر جب تو گالا کر کر کے گھروں کڈنا ہے تے جے تیریاں بیٹیاں دے نال بھی انج دا سلوک ہوے یار کدی سوچیا کر اے دنیا تے مقامات تے عمل دا نام ہی اج انہاں دا خیال رکھیا کر میرے پیغمبر نے بیوی نال حسن سلوک دی ایویں تلقین فرمائی اے نہیں کہ دنیا اندر ہی مرتیاں مرتیاں دنیا تو جاندیاں جاندیاں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام وصیتاں کرن دے نے فرمایا لوگو دنیا دے اندر بہترین او بندہ جے جڑا میری بیویاں دا میرے تو بعد خیال رکھے گا انہاں دا حسن سلوک کرے گا اے بات چلدی جناب عبد الرحمان بن عوف پر پہنچی اللہ دی قسم مستدرک حاکم دے اندر روایت صحیح سند دے نال ہے جناب عبد الرحمان بن عوف نے 40,000 دینار دا مال نبی دیاں بیویاں نوں عطا کر دیتا ہے کتنے ہزار دا 40,000 دینار دا باغ جو دنیا تو جان لگے فرمان لگے اے میرا باغ میں نبی دیاں بیویاں نوں ہبہ کر رہا میں وصیت کر رہا کہ میرے مرن تو بعد اے 40,000 دینار دا جڑا باغ ہے اے نبی دیاں بیویاں نوں دے دتا جائے اور میں تمہیں اے بھی دساں 40,000 دینار ہوئے نا 40,000 دینار تے اج دی پاکستانی کرنسی دے مطابق 8.5 کروڑ روپیہ بنتا ہے 40,000 دینار ہوئے اللہ اکبر کبیرہ 8.8 کروڑ کا رقم جناب عبد الرحمان بن عوف نے نبی دیاں بیویاں دے اندر تقسیم کر دی اب میرے بھائیوں پتہ ہے لگا کہ امیری اندر بھی نبی دے صحابہ دا ایمان ڈگمگایا اللہ اکبر کبیرہ اور کون میرے پیغمبر دے صحابہ
اب لوگوں غریبی آئی ہے ایمان نہیں چھڑیا، امیری آئی ہے ایمان نہیں چھڑیا، آؤ تیسرے نمبر تے آلہ منصب مل گیا ہے، تاج مل گیا ہے، تخت مل گیا ہے، عہدہ مل گیا ہے۔ اج اساں دیکھے ہے اللہ دی قسم ہے ذرا جی کسی نوں کرسی مل جائے نا، کرسی بھی دور دی بات ہے، کوئی جج دا لیڈر بنے نا، جج دا لیڈر او کسی دی گل سننے واسطے تیار نہیں ہے۔ میں جج دا لیڈر ہاں، جناب کسی نوں پولیس دے اندر ہوادار دی کوئی جناب عہدہ لب جائے اے اودیاں اکھاں جناب متھے تے آ جاندیاں نے، او بندے نوں بندہ نہیں سمجھدا، پر نبی دے او صحابہ آلہ عہدے تے بیٹھ کے بھی ایمان ڈگمگایا نہیں، ڈگمگایا۔ اللہ اکبر کبیرہ۔ تسی آکھو کہ دلیل کی ہے؟ سنو دلیل سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ میرے پیغمبر دنیا تو چلے گئے، آپ کی وفات تو بعد صحابہ کا مشورہ آیا ہے، سارے صحابہ نے جناب ابو بکر صدیق نے نبی دا خلیفہ چن لیا اور مسجد دے اوپر تشریف فرما نے۔ ادھی رات دا ٹائم ہے، جناب عمر فرماتے نے مدینے دے باہر نا ایک وڈیری جی مائی رہندی سی، تے میں اکثر جانا کہ جا کے نا اودے گھر دی میں صفائی کراواں، چلو خدمت کراواں۔ فرماندے میں جدوں جاندا تے میں دیکھدا کہ اس بی بی دے خیمے دی صفائی بھی ہوئی ہے، اودوں کھانا بھی کھا لیا ہے۔ اللہ اکبر۔ تے اکھاں تو او بی بی نبی نہیں سی۔ اللہ اکبر۔ فرماندے ایک دن نا میں آخیا کہ آج نا میں فجر دی نماز پڑھدی ہاں سارا اس بی بی دے گھر پہنچے، میں دیکھا نا صحیح کیڑا ایڈا نیک بندہ ہے کہ جیڑا اس وڈیری مائی دا اتنا خیال رکھتا ہے، انہوں کھانا بھی کھلاندا ہے، یہ گھر کی صفائی بھی کرتا ہے۔ اللہ اکبر۔ اللہ فرماندے میں فجر دی نماز پڑھ کے ٹر گیا تے میں جا کے دیکھیا ادوں بھی یعنی فجر دی نماز تو فوراً بعد وہ گھر گیا ہاں، وہ گھر کی صفائی ہوئی ہے، پوچھا لگا ہے، جھاڑو پیچھے ہے۔ اللہ اکبر۔ انہیں کھانا بھی کھا لیا۔ میں حیران رہ گیا، میں بی بی دے کول بیٹھ گیا، میں کہا ماں جی مینوں دسو کہ کیڑا بندہ ہے جڑا تہاڈی آ کے صفائی کر جاندا ہے؟ اللہ اکبر کبیرہ۔ بی بی کہنا جی پتر میں تے اکھاں نال تے نہیں دیکھیا، لیکن مینوں اتنا پتا ہے کہ اونوں امیر المومنین آندے رضی اللہ تعالی عنہ۔ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جناب عمر فرماتے مینوں تسلی نہ ہوئی، میں کہا امیر المومنین ہوے، وقت دا حاکم ہوے، نبی دا خلیفہ ہوے تے کسی بی بی دے گھر جا کے صفائی کرے۔ اللہ اکبر۔ نے میں دل نہ منیا، اول نہ فجر دی نماز تو پہلے ہی باہر ٹر گیا، میں دیکھا تے صحیح بندہ کیڑا ہے۔ آندے جدوں دی رات دا ٹائم ہویا نا تے میں دیکھیا ایک بندہ ہے، سردی دا موسم ہے، جسم تے بکر ماری ہے، اس خیمے چ داخل ہویا ہے، کافی دیر تک اندر صفائیاں کر رہا ہے، کدی کھانے دے رہا ہے۔ اندر جدوں باہر نکلیا نا انج میں چادر منہ تو نیچے اتار کے دیکھی تے او سیدنا ابو بکر صدیق نے رضی اللہ تعالی عنہ۔ میں صدقے قربان جاواں، لوگوں امیری اندر بھی غریبی اندر بھی صحابہ دے ایمان ڈگمگائے نہیں، اے آقا عہدیاں تے بیٹھ کے بھی صحابہ دے ایمان ڈگمگائے نہیں۔ اگر میں بات سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی کراں، میں پڑھ رہا سا کہ تاریخ کی کتاب کے اندر کہ اپنے دور حکومت کے اندر امیر المومنین سیدنا عمر بن خطاب بیمار ہوئے، حکماء کو بلایا گیا، بیماری کا پتہ لگوایا، انہوں نے آخیا جی بیماری کوئی نہیں، تسی پریشان نہ ہو، چند چمچے شہد پلایا جائے امیر المومنین تو بالکل تندرست ہوگا۔ آپ نے گھروں پتہ کروایا کہ جو شہد نہ ملے، بالآخر بیت المال سنا بھیجیا کہ امیر المومنین نو چند چمچے شہد چاہیے کہ جیڑی بیت المال دی کمیٹی ہے نا، جڑا خزانچی ہے، جڑی کمیٹی بنائی ہے، انہاں دے سامنے لیٹر بھیجیا کہ امیر المومنین نو چند چمچے شہد چاہیے، اگر تہاڈی اجازت ہوے تے امیر المومنین نو چند چمچے شہد دے دیو۔ حکماء نے شہد دے بارے آکھیا کہ اے پیو تے اللہ تمہیں شفا عطا فرمائے گا، لہذا اگر تہاڈی اجازت ہوے تے مینوں بیت المال چوں چند چمچے شہد دے دیو، میں پی لواں۔ اگر تہاڈی اجازت نہ ہوے
تو یاد رکھو اس بیت المال دے شہر نو امیر المومنین اپنے اوتے حرام کرا میرے بھائیوں پتہ لگ گیا کہ امیری اندر آ کے غریبی اندر آ کے اعلیٰ عہدے تے بیٹھ کے اج تے جناب ذرا کسی نے عہدہ لگ جائے نا وہ سمجھا وہ سارا مال ہی میرا سارا اختیار ہی میرا خزانچی بھی میں ہاں جناب سارے عہدے ہی میرے کول نے لیکن امیر المومنین ہونے کے باوجود چند چمچے شہد کی ضرورت پئی ہے تے خزانچی دے کولوں اجازت لے کے اللہ اکبر کبیرہ تو پتہ لگ گیا غریبی آئی ہے صحابہ تے ایمان ٹکمکائے نہیں امیری رب نے عطا فرمائی ہے ایمان ٹکمکائے نہیں اللہ عہدے رب نے عطا فرمائے ایمان ٹکمکائے نہیں اور آخر تے میں دساں اگر رب نے بیماری بھی عطا فرمائی ہے تے بیماری اندر بسا دیکھے کہ کئی بندے مصیبت آ گئی ہے بیماری آ گئی ہے مہینہ ہو گیا بیمار 2 مہینے 4 سال لنگ گیا بیماری میں آخر کار بول اٹھا پتہ نہیں اللہ نے میرے کو روکی نعوذ باللہ کئی بندے ایسے الفاظ کفریہ جملے اپنی زبان سے ادا کر رہے ہیں اللہ نے پتہ نہیں میری بیماری جو کی کرنا اللہ نے ہو رہے نعوذ باللہ میری دشمنی ہے پتہ نہیں اللہ نے میرے کو کی رہنا اس طرح کے جملے بول کے کفریہ کلمات کر کے اپنی زبان کو ناپاک کر دے میرے بھائیوں صحابہ بیماری آ گئی ہے پھر بھی اللہ رب العالمین کا در نہیں چلیا آج اساں دیکھیا ذرا ذرا کی بیماری سر درد بھی ہوئے نا تے رب دا در چھڈ کے غیراں دے در تے جا کے قدم قدم تے در تے جا کے ٹھوکرا کھاندا ہے اللہ اکبر کبیرہ بچہ ماں دے پیٹ دے اندر 9 مہینے تک رہندا ہے بالکل اللہ نے حفظ و امان دے نال رکھدا ہے جناب 9 مہینے تو بعد بیٹا یا بچہ دنیا تے تشریف لے کے آیا انہیں جناب دنیا جہاں دے سارے طویل اکٹھے کر کے تو 2-4 باندھ پائے ہیں 2-4 جناب گلے چ پائے ہیں 2-4 پیروں تے پائے ہیں کتے رسیاں بنیاں ہیں کتے جناب کڑے پائے ہیں اللہ اکبر کبیرہ او یار جیڑا رب ماں دے پیٹ دے اندر 9 مہینے تک تیرے بچے دی حفاظت کر سکتا ہے کیا او عرش والا رب بچے کو دنیا تو لے آ تو بعد وہ حفاظت نہیں کر سکتا خدا اپنے عقیدے درست فرماؤ نبی دے صحابہ نے بیماری اندر بھی رب دا در نہیں چھڑیا تسی آکھو کہ دلیل کی ہے اے سنو جناب سعد بن ابی وقاص کو رضی اللہ تعالی عنہ اشرا و بشرا سے آپ نے فرماندے نے کہ میں ایک مرتبہ جا رہا ہوں تو جناب عبداللہ بن عباس میرے کولوں لنگے تے فرماندے نے عبداللہ تینوں میں جنتی عورت نہ دکھاواں ضرور دکھاؤ مگر وہ جڑی بی بی بیٹھی نا کالے دے رنگ دی وڈیری مائی اے جنتی بی بی آ میں کہ تسی کس طرح جنتی کہہ دے ہو اندرے اینو میں جنتی نہیں آکھیا ایدی جنت دی گارنٹی عرش والے رب دے پیارے پیغمبر محمد مصطفی نے دی صلی اللہ علیہ وسلم تے نالے قصہ بیان فرمایا کہ اے بی بی بڑی سخت بیمار سی مینوں مرگی دا دورہ پیندا سی تے اللہ دے پاک پیغمبر دے کول آئی کہنے کہ اللہ دے پاک پیغمبر میرے واسطے دعا کر دیو اللہ پاک مینوں شفا عطا کر دے اللہ دے پاک پیغمبر فرمایا بی بی اگر تو صبر کرے تے تیرے واسطے زیادہ بہتر ہے جے تو کمے تے میں دعا کر دینا لیکن اگر تو اس بیماری تے صبر کرے تے میں محمد تینوں جنت دی ضمانت دیندا صلی اللہ علیہ وسلم ان بی بی نے اے نہیں دیکھا کہ بیماری ہے چلو ایدے وچ تے میں صحت یاد ہوگا نا جنت پھر دیکھی جائے گی صحابی فرماندا جدوں جنت دا نام سنیا نا کیا نبی اللہ دے پاک پیغمبر جی میرے واسطے شفا دی دعا نہ کرو مینوں رب دی جنت دی طلبگار ہاں رب جنت عطا فرما دے دنیا دی کسے بیماری دی مینوں کوئی پرواہ نہیں میں اس بی بی نے صبر کر کے دکھایا اج بھی یہ صبر کر رہی ہے اللہ دے پاک پیغمبر نے کینوں دعا دیتی ہے اور جنت کی گارنٹی دیتی ہے میرے بھائیو بیماری اندر بھی نبی دے صحابہ نے ایمان دا در نہیں چھڈیا بیماری دے اندر بھی صحابہ نے اللہ اکبر ایمان انہاں دا ڈگمگایا نہیں اور اگر میں بات کراں نبی دے صحابہ دے سامنے اج دیکھو اسی صبح بھی درس بیان ہوندا ہے رات کو بھی حدیثاں بیان ہوندیاں ہیں جمعہ بھی پڑھنے ہیں اور حیرانگی دی بات ہے فجر دی نماز دے اندر 1.5 صف مکمل نہیں ہوندی فجر دی نماز دے اندر ساڈی 1.5 صف مکمل نہیں ہوندی اے جو جناب سورج چڑھدا ہے تے WhatsApp صاحب تے سٹیٹس ویکھیے نا تے فجر دے خزانے ہیں اقوال ذری حضرت علی دا فرمان امام باقر دا فرمان نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے جناب حدیثاں دے جناب اللہ اکبر قرآن دی آیاتاں دے ترجمے پتہ نہیں کیڑے کیڑے سٹیٹس لیکن فجر دی نماز دے اندر 1.5 صف مکمل نہیں ہوندی
میرے بھائیو نبی دے صحابہ دا ایمان دی حالت ہے سبحان اللہ کہ اج ساڈی حالت ہے نا اسی پورا رمضان چ قرآن بھی سنتے رہے ہاں تے ساڈیاں اکھاں دے وچوں کدی ایک اتھرو تک نہیں نکلیا اللہ دی قسم ہے نبی دے صحابہ دا ایمان چیک کرو جناب ام سلمہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے آخری باتاں مبارک ختم کر لگا فرماندیاں نے کہ اللہ دے پاک پیغمبر تشریف فرما نے دو بندے آئے چار الرجلان دو بندے میرے پیغمبر دے کول ہے نبی دے صحابی نے آندے نے اللہ دے نبی ساڈا وراثت دا جھگڑا ہے ایک آندا ہے اے وراثت میری ہے دوجا آندا ہے وراثت میری ہے اللہ دے پاک پیغمبر نے دوواں دا جھگڑا سنیا نا دلیل ایدے کول بھی کوئی نہیں دلیل او دے کول بھی کوئی نہیں ثبوت ایدے کول بھی کوئی نہیں ثبوت ایدے کول بھی کوئی نہیں اللہ دے پاک پیغمبر نے دوواں دی گل سن لئی ہے دوواں دا جھگڑا سنن تو بعد فرمایا انما انا بشر یہ فرمایا انما انا بولو انما انا بشر فرمایا بے شک میں بشر ہوں میں کی ہوں بشر کون فرما رہے ہیں اللہ نے نبی فرما رہے ہیں جو قرآن میں کیا وہی نبی نے فرمایا کہ بے شک میں بشر ہوں فرمایا انما تختصمون الی بلا اللہ بعضکم ان یکون الہنا حجتہ وال اللہ دے نبی فرماتے صحابیو میں بھی ایک بشر ہوں لہذا تواڈے دوواں دی میں بات سنی ہے لہذا جے میں فیصلہ او دے حق وچ کر دیتا جڑا اس وراثت دا حصے دار نہیں جدا وراثت وچ حصہ نہیں میرے کو غلط فیصلہ ہو گیا اللہ دے پاک پیغمبر فرمایا جڑا بندہ غلط اپنا حصہ لے کے ٹر گیا اپنی چرب زبانی دی وجہ تو میرے کو حصہ لے کے ٹر گیا اپنا فیصلہ اپنے حق اندر میرے کو فیصلہ کروا کے ٹر گیا اللہ دے نبی فرمایا انہیں وراثت نہیں لئی انہیں اگ دے ٹکڑیاں وچوں ایک ٹکڑا لے لیا اتنی بات کیتی اللہ اکبر کبیرہ سیدہ ام سلمہ فرماندیاں نے بابا کا رجلان دوویں بندیاں نے رونا شروع کر دی صرف اتنی بات کیتی اللہ دے نبی نے کہ اگر میرے کو فیصلہ غلط ہو گیا نا کہ جدا حق نہیں وہ حق لے کے ٹر گیا اللہ نے نبی فرمایا او حصہ نہیں لے کے جا رہا اگ دا ٹکڑا لے کے جا رہا دوواں نے رونا شروع کر دتا یہ کہنے لگے اللہ اما دی ام سلمہ فرماندیاں نے تھوڑی دیر تو پہلا جھگڑن دے سن اے حصہ میرا ہے دوجا آندا میرا ہے اللہ دے نبی نے اگ دے ایک ٹکڑے دی بات کیتی ہے تے نال ہی دوواں دا جھگڑا شروع ہو گیا ایک کہندا اے حصہ تیرا دوجا آندا نہیں تیرا یعنی پہلا لین تے جھگڑا سی نبی دی ایک انگارے دی بات سن کے ہن حصہ دین تے جھگڑن دے وہ آندے اے حصہ تیرا ہے دوجا آندا نہیں تیرا ہے اللہ کے پاک نے فرمایا چلو پورا اندازی کر لو جدا پورا نکل جائے گا وہ لے لیکن نبی دے صحابہ دے سامنے ایک انگارے دا تذکرہ ہوئے کہ انہاں دے ایمان کھلکھلا اٹھدے نے اور اکھاں چوں آنسو دیاں قطاریں نکلاندیاں نے لیکن اج میرے بھائیو ساڈے ایمان دی اے حالت ہے اسی حدیثاں بھی سنی جانے ہیں قرآن بھی سنی جانے ہیں لیکن سارے دل کس تو مس نہیں ہوندے او دی وجہ اے ہے کہ اساں نہ قرآن نو اس دن نہ سنیا ہے جس دل نہ سنن دی ضرورت سی نہ نبی دی حدیث نو اس دل نہ سنیا ہے جس دل دے نہ سنن دی ضرورت دعا فرماؤ کہ اللہ پاک سانو سے آپا جیسا ایمان نصیب فرمائے اور اگر میں بات کراں وقت آخرت دی آخری بات کو ختم کر لگا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم سے آپا امیری اندر بھی ایمان نہیں ڈگمگایا غریبی اندر بھی بولو ایمان نہیں ڈگمگایا اور اعلیٰ عہدیاں پہ بیٹھ کے ایمان نہیں ڈگمگایا اور بیماری اندر ایمان نہیں ڈگمگایا اللہ اکبر کبیرہ اور آخری وقت ان موت کی کشمکش ایسی ہوتی ہے کہ اکثر بندے جو موت کی کشمکش پہ جانا انہوں اپنی ہوش ہی نہیں رہتی بعض کا زبان سے ایسے کلمات نکل جاندے نے کہ بندہ ساری زندگی کی کمائی ختم کر دیتا ہے لیکن صحابہ آخری دم تک نبی نے وفا کو منہ نہیں موڑیا اللہ دے پاک پیغمبر جنگ قادسیہ کا موقع ہے اللہ دے پاک جنگ احد کے موقع تے اللہ دے پاک پیغمبر نے جناب زید بن ثابت رضی اللہ تعالی عنہ کو بھیجا کہ زید جا پتہ کر کے آ میرا ایک صحابی ہے جس کا نام ہے سعد بن ربیع انہوں تلاش کر
اگر تینوں وہ مل جائے شہداء کے اندر یا تینوں کدھر بھی وہ مل جائے اللہ کے نبی فرمایا فاقرأ من السلام انہوں میری طرفوں سلام کہیں وقل له یقول لك رسول اللہ نال کہیں اللہ کے پاک پیغمبر نے تیری حالت تیری خیریت دریافت کی مجھے جناب زیاد بن ثابت فرماندے نے میں احد میدان وچ نکلیا تے تلاش کردا کردا میں ایک جگہ تے میں دیکھیا سعد بن ربی رضی اللہ تعالی عنہ زمین تے لیٹے نے تے جسم دے اوتے 70 نالوں زیادہ تیراں دے نیزیاں دے نشانات آخری دم تے میں سعد بن ربی دے کول گیا تے میں آکھیا اللہ دے نبی نے مینوں بھیجیا تے سعد بن اللہ دے نبی نے سلام آکھے تے نال تیرا حال پوچھن دے تے سعد رضی اللہ تعالی عنہ فرمان لگے کہ زید اللہ دے نبی نوں جا کے میرا سلام دیں تے نال کہ اللہ دے پاک پیغمبر دی اللہ نے مینوں جنت دے محل دنیا وچ ہی بخا تے مینوں جنت دیاں خوشبوواں آ رہیاں نے تے نال فرمایا کہ زید میرے خاندان میرے کنبے قبیلے دے ٹر جائیں انہاں نوں جا کے میرا سنے دیں کہ اے میری قوم دے لوگوں یاد رکھیا جے ساتھ دا اے پیغام ہے کہ جان جاندی ہے تے ٹر جائے پر نبی دا ساتھ نہ چھڈے جان جاندی ہے ٹر جائے اولاد قربان ہوندی ہے ہو جائے پر پیغمبر دا ساتھ نہ چھڈے یاد رکھو اگر تساں اس حالت دے اندر بھی نبی دا منہ موڑیا نبی دی طرف کان کیتی تے کل قیامت والے دن اللہ تہاڈا کوئی عذر قبول نہیں کرے گا میرے بھائیو آخری دم تے آ کے 70 نالوں زیادہ میلے تے تیر بجے جناب سعد نوں پر فکر لگی ہے اپنے کنبے قبیلے دی کہ میرا کنبہ قبیلہ کتے نبی والوں منہ نہ موڑ لے اللہ اکبر کبیرہ میرے بھائیو میں بات کر رہا نبی صلی اللہ علیہ وسلم نے صحابی ہے اگر میں صحابیات کی بات کراں اللہ اکبر کبیرہ جناب سعد بن ابی وقاص فرماتے ہیں جنگ احد وچ نا خبر پھیل گئی تے نعوذ باللہ نبی پاک کو شہید کر دتا گیا خبر عام ہو گئی مدینے تک خبر پہنچ گئی اللہ کے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ایک صحابیہ بٹیری دی مائی ہے اینو خبر پہنچی نا تے اینے ہاتھ دے اندر لاٹھی پکڑی تے اللہ دے نبی دی خیریت دریافت کرنے واسطے میدان احد کا رخ کر رستے میں جناب سعد بن ابی وقاص ملے میں ماں جی کتے چلے رہے جی میں نبی دا پتہ کرن چلی ہے فرمایا نبی پاک خیریت اندر نے لیکن یاد رکھو تہاڈا خامن شہید ہو تھوڑا جے اگے پہنچی کہنے جی مینوں میرے نبی دا حال دسو میں کہ نبی خیریت نال نے لیکن تہاڈے باپ نوں کسے شہید کر دتا اگے تھوڑا جے پہنچی اسے آکھیا ماں جی اللہ دے نبی خیریت نال نے لیکن تہاڈے ویر نوں ماں جمے ویر نوں کسے شہید کر دیتا ہے تہاڈی اولاد نوں کسے شہید کر دیتا ہے اللہ اکبر کبیرہ میں پڑھ رہا سا کہ اس وڈیری مائی بڈھی وڈیری مائی نے کسے دی پرواہ نہیں کیتی کہندی بس مینوں کیکو دسو میرے پیغمبر دا کی حال تے چاندی چاندی اللہ دے پاک پیغمبر دے کول پہنچی خیمے وچ داخل ہوئی نا تے صحابہ دسیا سونیا اے بی بی کوئی عام بی بی نہیں سونیا او وڈیری مائی ہے جدا باپ بھی شہید ہو گیا جدا بیٹا بھی شہید ہو گیا جدا بھرا بھی شہید ہو گیا جے اللہ دے پاک پیغمبر اس بی بی کو دلاسا دے لگے ماں جی صبر کریا جے تے بی بی پتہ کی فرمایا آندی ہے کل مصیبت بعد کا جلل سونیا تہاڈا دیدار کر لیا ہے تانوں خیریت نال دیکھ لیا ہے اللہ نے سارے غم ہی دور کر دتے نے نال فرماندے نے اللہ اکبر خبر شہادت پاک نبی دی سنیا جس دم آئی خبر شہادت پاک نبی دی سنیا جس دم آئی تے لک بن پٹکا ہاتھ ڈنگوری تے بدلا لے لئی آئی کسے کہا مائی بچڑے تیرے اج اونا شہادت پائی کہنے لگی الحمدللہ کہنے لگی الحمدللہ اے ہویا اے فضل الہی اللہ دیتے میں جا پالے او کیسی کڑی مبارک حسین میں جس دے اندر جائے اللہ دیتے میں جا پالے آج کم نبی دے آئے
اے تو نبی دے صحابہ نے قرآن کہہ رہے ہیں وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ۔ لوگوں نبی دے او صحابہ نے امیری رب نے دیتی ہے تے ایمان تک مگائے نہیں، غریبی اندر ایمان تک مگائے نہیں، بیماری آئی، صحت آئی، تندرستی آئی، کسی حالت کے اندر بھی نبی کے صحابہ نے ایمان تک مگائے نہیں۔ اللہ رب العالمین دے کولوں دعا کرو کہ اللہ مینوں اور تانوں نبی کے صحابہ دا سچا حوادار، سچا وفادار بنائے، انہاں دے نقش قدم تے اللہ مینوں تانوں چلنے دی توفیق عطا فرمائے۔ آج کا آنا بیٹھنا سننا سنانا اللہ پاک اپنی بارگاہ کے اندر مقبول و منظور فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔